شہزادہ، شہزادہ۔ ہائے اللہ۔ نہیں، اوہ کہندے نہیں پینی آہ۔ کیوں؟ سن کے جایا کر یار۔ میں کہیا ہور لے جا، فیملی نوں وی ضرورت پے سکدی آ تہاڈی۔ ماریا ماں تے سر۔ او گال نہ کڈھیو بھائی۔ کی گل اے، کی گل اے؟ تیرا منڈا اے۔ ادھر آ، ادھر آ، ایڈا توں شوہا۔ توں ادھر آ، لنگڑی اے۔ اللہ دا شکر اے میں چنگی بھلی آں۔ ہاں۔ لنگڑی اے۔ کی اے؟ ہائے اللہ، نی کنا سوہنا اے۔ Don't touch me. Don't touch. تہانوں کڑیاں نوں بیماری اے، جتھے کھلو جا مرن والی ہو جاندیاں جے۔ او نہیں بھائی نے، اینا حسن لے کے کتھے دفع ہوئیے یار، دس یار توں۔ آہ کل گیا میں مقابلہ حسن چ۔ ہاں، تے اوہ کتھے گئے سی؟ اوہ تہاڈے ول۔ یہ بات۔ ساریاں نوں انعامات ہویا۔ ہاں، تے تینوں کی ہویا؟ مینوں گولی دا آرڈر ہویا۔ کیوں؟ اوہناں گولی ماری، اگوں گولی شرمندہ ہو کے کہن لگی، ہاں۔ ایہدے چ نہیں وجنا، ہور کتے مار لو تسی۔ اچھا۔ میں کہیا تیری اپنی لائف، میری اپنی لائف اے۔ لائف اے۔ کی خیال؟ اچھا۔ صحیح کہہ رہے ہو، کرس گیل دے ابو۔ کی اے؟ ہائے، کنا پیارا اے۔ کی چاہنی جے توں میرے، دس۔ بڑا پیارا اے، توں پھس جا میرے نال۔ میں نہیں پھس سکدا وے۔ ہائے، کیوں نہیں پھس سکدا وے؟ میں وے کیوں نہیں پھس سکدا؟ الٹ پاسی لا کے کھیرا پٹن والی ماں دیا بچیا۔ میں اوہ کم نہیں کر سکدا۔ کیہڑا؟ جیہڑا توں کراؤنا چاہنی اے۔ کوئی گل نہیں، 2 منٹ دی گل اے۔ نہیں، میرے کول صرف پراکسی اے۔ پراکسی۔ اچھا، ایہہ گلاں تے ہوندیاں رہن گیاں۔ 5 کلو گوہے دیاں کنیاں پاتھیاں بندیاں؟ 40۔ مینوں کی پتا یار، توں مینوں پچھی جان ڈیا۔ توں گوہیا گوہیا گٹر شٹر، ایڈا خانہ خراب دا بچہ، پچھوں ہتھ لا سالیا، کڑی آں۔ اگے ہتھ لا لین، کی گل، ڈگ پیندا اے؟ تینوں کی کہواں ہن میں؟ کہہ دے جو کہنا توں، کہہ دے۔ نہیں، نہیں۔ انھی دیا بچیا، بولی کتے جیڈا تیرا منہ اے، بار بار میرے وچ آ رہیا اے۔ ہائے، کنا پیارا اے۔ ایہو جیہے کتے نا پنڈاں چ ہوندے، چوری ہوندے، بعد چ بھونکدے۔ کیویں؟ چل ہاؤ، ہا، ہا، ہا۔ ایہو جیہے کتے دی پوچھ وڈھی اے تے نال دے کتے نوں کہہ رہیا ہوندا، کیسی کٹنگ کرائی اے۔ ایہہ جڈے دا منہ نا، ایہو جیہے کتے اک واری بھونکدے نیں۔ کیویں؟ واہ۔ ماما، پہلے وی بھونکی دا ہوندا اے۔ اوئے ابا میرا کتا۔ کالی شکل والیا، کالی شکل والیا، کالے منہ والیا، کڈا توں کالا ای مر جانا۔ کالا کالا کرنی اے، کدی کالے دے لگ کے نال تے ویکھ۔ او گوریاں چ کرامات نہیں، کدی کالیاں دے کرامات تے ویکھ۔ اچھا جی۔ نی لکھاں بال ویکھے، کدی کالے دا جم کے بال تے ویکھ۔ اوئے ہوئے ہوئے، تے جس ماں نے تینوں جمیا، اوہدا جا کے حال تے ویکھ۔ توں کرا کی میرے نال ویاہ تے فیر میری دھمال تے ویکھ۔ تیری ماریا ماں دے سر تے ڈنڈا۔ تمیز نال۔ او تمیز نال، توں وڈی پھپھو میری۔ ایڈا توں شوہا نا، میں آپ بڑی وڈی غنڈی آں۔ اوہ تے مینوں لگدی اے توں۔ میں آں غنڈی رن۔ واہ۔ تے تہاڈی وی بھین۔ بس، پہنچ گیا تیرا۔ بس۔ تیرا میسج آ گیا سانوں۔ آ گیا نا؟ غنڈی رن۔ ہاں، کی اے وے؟ Please excuse me. کی اے؟ This is a cigarette. اگ لگی پئی اے۔ کی لگا؟ اگ لگی پئی اے۔ سگریٹ تے لواؤ ذرا۔ کی؟ انھی دیا بچہ، کی اے؟ وے ٹھنڈے کاہتوں ہوئے وے؟ اونتری ماں دیو کنجر بچیو، کی ہویا جے؟ کی لگا تہانوں؟ اگ لگی، اگ۔ ادھروں بجھائی اے۔ پراں مر توں۔ 2 منٹ لگنے نیں، رولا کوئی نہیں ایڈا۔ اچھا۔ آقا، اپنی بھین نوں اے۔ نہ کر لکی، میں ویکھ لیا تینوں۔ یقین من، جدوں توں آیا ویں تے کپڑے بدلے نہیں۔ اچھا، ویکھیا؟ ہاں، ایویں یقین من۔ ایہہ چیزاں ای چلدیاں نیں، ہور کی اے وی؟ یقین من، قسمے چاچا پکوڑے، ایہدا ناں ای چاچا پکوڑا۔ لوکاں نے ایہدی ماں نوں بڑا بنایا اے۔ پہنچ گیا، پہنچ گیا، پہنچ گیا۔ تھوڑا، تھوڑا۔ ساریاں چیزاں تیرے گھر نیں، توں فیر ایویں ایتھے۔ چاچا پکوڑے دے پکوڑے بڑے مشہور نیں لکی۔ اچھا جی۔ اینے مزے دے پکوڑے نیں۔ ہائے، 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 ہائے۔ ایہہ تاں کہندی اے، میں چاچے دے پکوڑے ای کھانے نیں۔ ہائے۔ اوئے ابا پکوڑا ای اوئے، ابا پکوڑا ای اوئے۔ چپ کر جا، پیو نوں گل۔ وے چرسیا نشئیا، اٹھ کے گل کر۔ ہیں؟ اٹھ کے گل کر۔ پھڑ کے اٹھا۔ ایہہ کڈا بدتمیز اے۔ ایہہ بدتمیزی کرنا بھرجائی اپنی نال۔ کیہڑی بھرجائی؟ ہاں۔ ہیں؟ ایہہ بھرجائی اے؟ ہور تیری وڈی پھپھو اے۔ بھرجائی اے۔ آ کی اے؟ چلا فیر نہائیے۔ آئے اللہ، ادھر تے آؤ نا۔ اوہدی گل سنو۔ کنے پیارے ہو۔ کنے پیارے وے، 19 20 ساری، 19 20 آ وے۔ لے، 19 20۔ 19 120 اے۔ ایہہ تے صحیح۔ لگدا نان تے کباب پئے نیں۔ لے آ، تیری امی نوں بھکھ لگی ہونی اے۔ امی نوں؟ ایڈا توں شوہا۔ آ جی، آؤ۔ آؤ جی، آؤ۔ کی اے، کی اے؟ او پیاری اے توں کملیے، تینوں پتا ای نہیں۔ تینوں کہیا نا میرے نال پھس جا تے پھس جا۔ تینوں پیار کرنے آں۔ ہاں۔ گدیاں دا پونا اے نی، گدیاں دا پونا اے۔ تیرا میں بانہہ تے نہ لہا تے لواں، ایتھوں نظر نہیں آؤنا اے نی، ایتھوں نظر نہیں آؤنا اے۔ آلو مٹر پکائے ہوئے نیں بی آلو، مٹر پکائے ہوئے نیں۔ بچیاں اندروں ہور لے آؤ، میرے بیلی وی آئے ہوئے نیں بھئی۔ ہائے۔ کڑما جما والا، کیہڑے کمیں لگا ایں توں؟ کیہڑے کمیں؟ میں تیرے واسطے کوئی چاہ پانی دا بندوبست ہائے اللہ جانو، ویکھو تے سہی۔ سٹرابیری فلیور ای اے، سٹرابیری فلیور۔ اچھا۔ آڑو، آڑو تے ڈھڈ پاڑو۔ آ کیلا لینا ای؟ اورے اورے ویکھی جان ڈیا۔ کسے بھج کے آؤ، ادھر آؤ۔ کی ہویا؟ ہتھ چڑھاؤ۔ کیوں؟ فلیش چ گیند کڈھو۔ یار، ایہنوں کیویں پتا لگا؟ یار، پہلے وی کڈھایا نا۔ کدھر گئی اے میری دھی؟ نہیں لبھ رہی۔ کدھر آ گئی مائی؟ اچھا، تے فیر توں ایہناں چ آ گئی۔ تینوں میں منع کیتا سی، ادھر نہ آئیں۔ ہٹ، ہٹ، ہٹ۔ اوئے، ڈنگر وی نہ کھل گیا اوئے۔ وے کالو، کیہڑا، ہٹ، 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 تیرے سائیں مر جانے۔ ہٹ۔ ہٹ۔ ہٹ جا۔ ہائے ہائے۔ او نشہ لاؤنا ای، ہٹ۔ ہٹ۔ ایہہ کی کر رہی ایں سانوں چ؟ کی کر رہی آں؟ اوہ میرے نال پھسیا اے۔ میں چپیڑ ماراں گی۔ نہیں، خالہ آنٹی۔ کیہڑی خالہ آنٹی؟ میں نہیں پھسایا، آپ پھسن ڈئی اے۔ اوئے موٹر بند کر دے، ٹینکی بھر گئی اے۔ ایہہ تینوں بڑیاں گلاں کر رہیا سی کالو رام۔ آ کالو۔ ہاں، کہندا تیری ماں ڈوریمون اے۔ خالہ، خالہ آنٹی، میں کہیا ای نہیں۔ ایہنے کہیا، ایہنے کہیا۔ ایہہ جھوٹ نہ نا بولے، تیرے منہ تے نور ویکھ لو۔ صحیح کہہ رہی۔ نالے ایہہ کہندا سی کہ تیری ماں نا بجری تے سیمنٹ گھوٹن والی مشین اے۔ مشین اے۔ نہیں، نہیں، میں نہیں کہیا ہیگا وی، میں لگنا تینوں؟ ہاں، تے توں کہہ سکدا، مینوں پتا اے۔ نہیں، نہیں۔ کہندا بیٹری۔ ایہہ چھانٹا کریں۔ آہو۔ کہندا کون ایتھے آمدا تے کون ایتھے جامدا تے قسمت لاؤندی ٹور۔ آہا۔ دانا پانی اپنا تے ہتھ مالک تے ڈور۔ چل میرا ویر۔ تینوں میں منع کرنی آں۔ ماں، میری گل تے سن لے۔ ایہہ جیہڑا کالا نا کہہ رہیا سی، تیری ماں جیہڑی اے نا چھوٹا بھیم اے۔ ہیں؟ ہاں۔ تینوں میں بھیم لگنی آں؟ نہیں، مینوں توں بھیم لگدی نہیں گی۔ ہاں، ہاں۔ اے ماں، اپنی ماں ویکھ۔ کملیے۔ ہاں، کی اے؟ توں کی سمجھنی، بسترا کشا کیتا اے؟ آ ویکھیا، کہندا پیا سی وڈی پانی والی ٹینکی۔ ہائے۔ او میں بند کراتی اے۔ ہاں، کہندا سی اس توں وی وڈا ٹرالا، شان ٹرالا۔ شان ٹرالا؟ نہیں خالہ آنٹی، نہیں۔ نالے کہہ رہیا سی کہ تیری ماں بیٹھی ہووے انج لگدا جیویں 500 نان ڈھکیا اے۔ میری گل سن لو، ایہنے کہیا اے، ایہنے کہیا اے کہ تیری ماں اے نا جیہڑی، آہو۔ بڑا ولیٹیا ہویا کدو اے۔ اوئے۔ بچپنا ویکھیا نہیں اپنی امی دا۔ تہانوں اپنی پئی، اندروں بھانڈا پھڑو۔ اوئے، تیری بھین کڈی۔ بھانڈا پھڑو، کڈا ہوشیار اے۔ پہلے کٹا تے چھڈو۔ کملیے، توں بچپنا ویکھیا نہیں اپنی امی دا۔ ہاں۔ ایہہ نکی جیہی ہوندی سی ایڈی۔ تے فیر کی؟ ایہنوں ساؤن واسطے گراؤنڈ چ کھڑدے سی اگلے۔ کیویں؟ وڈا بانس لا کے ہجھ ماردے سی۔ کیویں؟ او ہونپ۔ فیر ایہہ کردی۔ اللہ۔ مینوں نہیں پتا۔ چل گھر، چل۔ نہیں، نہیں میں جانا، میں نہیں جانا۔ نہیں تے صحیح نشئیا کی کر رہے نیں؟ رہن دیو، جے بچی دا دل آ ای گیا نشئی تے بس کرو۔ کاہدے واسطے؟ ہاں۔ چل توں کتے بھانڈے دا ڈھکن ای۔ خالہ، کنیاں ٹرالیاں چھڈائیاں توں کڑیاں دیاں؟ میری کوئی دھی اے۔ اکو ای اے۔ کڈی سوہنی دھی او۔ ہاں۔ تہاڈے تے اک شعر عرض کراں؟ ہاں، ارشاد کر۔ بے باری وچ بیٹھی اے سوہنی توں۔ ہائے۔ بے باری وچ بیٹھی سوہنی توں، تیرے نین پئے لشکارے ماردے نیں۔ ہاں۔ تیرے کول نیں دو انار، ایدھر تے سٹ کیہڑی بار دے نیں۔ بے باری وچ بیٹھی سوہنی میں، میرے نین پئے لیٹاں ماردے نیں۔ اوئے گھر جا کے پتا کر سالیا، تیری بھین کول وی میرے نال دے نیں۔ چل، چل، چل۔ نہیں، ماں، اک منٹ ٹھہر تے جا۔ ارے، چاہ پی لینے آں۔ آ جا، آ جا، چاہ پی، چاہ پی۔ چل شیا، چلا چلیے باہر۔ چلو۔ ویکھ کے، ویکھ کے کم دا بننا۔ اوئے ابے دا ڈھنگ آ گئی۔ آ بھولی، آ کاکے باہر آ اوئے۔ آ منیریا۔ کی گل اے ابا، فیر توں سر چکیا سر؟ میری جیب چوں پیسے کنے کڈھے نیں؟ تیری جیب چوں پیسے؟ ہاں۔ لا دے ہن میرے بھراواں تے ناں۔ ہور میری جیب چوں پیسے کنے کڈھنے نیں؟ ابا، اوہ سارے کم کر سکدے نیں بھیڑے، ہاں۔ اوہ چوری نہیں کر سکدے۔ اچھا جی، ایہہ ہنے پتا لگ جاندا اے۔ ایہہ پیا ای نوٹ، ویسے چوری کردے نیں کہ نہیں کردے؟ مینوں پتا اے اپنے بھراواں دا، اوہ ایہو جیہا کم نہیں کر سکدے۔ آ لین دے ایہناں نوں ذرا۔ دیکھ لے بھاویں۔ ہائے، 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 ہائے۔ کی مزہ آیا کشتی لڑن دا ابا۔ انج سدھیاں پٹھیاں ماریاں نیں۔ او تیرے پتر دے بڑے ای رولے نیں۔ ہاں، صدقے جاواں بانو بھین۔ ہائے، میں وی صدقے جاواں اپنے لالے توں۔ صدقے جاواں تے 100 دی سپیڈ تے جاواں۔ ہاں۔ میں کہیا اج میری بھین نے، دھی رانی نے کی پکایا؟ دال۔ ہائے، روز ای دال۔ ہاں۔ ہائے، کوئی مٹن شٹن کوئی نہیں پکایا دیسی گھیو چ؟ جدوں کم کرو گے نا، اودوں پکاواں گی۔ ہائے، صدقے جا۔ کی ہویا اے؟ کی ہویا؟ ابا، کبوتر اڈدے پئے سی۔ کبوتر نہیں، کاں سی۔ اج تے کریلے گوشت ای کھاواں گے۔ کی ہویا اے؟ چل اندر، تیرے واسطے میں ولاں والے پروٹھے پکا کے رکھے نیں، کھا۔ دیسی گھیو دے وچ؟ آہو۔ ہائے صدقے جاواں، کیا کہنے۔ دیکھیا ابا، میں کہیا سی نا، میرے بھرا ایہو جیہی حرکت نہیں کر۔ فن نہ فنکار زندہ، دولت نہ انسان زندہ۔ فن نہ فنکار زندہ، دولت نہ انسان زندہ۔ دنیا چ خوش نصیب اوہ یارو، جیہدی دنیا تے ماں زندہ۔ تالیاں تولیاں۔ السلام علیکم۔ ڈاکٹر عامر لیاقت چوڑا، رہن نہیں دینا کتے وی کوڑا۔ السلام علیکم۔ سلام دا جواب دئی دا ہوندا۔ ماشاءاللہ۔ سب توں پہلاں تہاڈی نظر اک خوبصورت شعر۔ ہر بشر نوں لالچ جنت دا، کوئی چپ تے کوئی اظہار کردا۔ ہر بشر نوں لالچ جنت دا، کوئی چپ تے کوئی اظہار کردا۔ کوئی بیعت سید دی قبول کر کے راہِ اقدس نوں صاف کردا۔ کوئی بہہ کے منبرِ رسول اتے راضی اپنا پروردگار کردا۔ پر جنت ملے گی غالب اوہنوں جیہڑا اپنے ماں باپ نال سچا پیار کردا۔ جناب، میں اس محلے چ صفائی والا واں۔ ایتھے اینا گند پیندا نا، میں گند چک چک تھک گیا۔ اور میرا ارادہ ایہہ اے، میں ایتھے صفائی دا کم چھڈ داں۔ ایہو جیہے منڈے گھر نسا نسا جاندے، "باجی، باجی، شیخ صاحب آ گئے، ملک صاحب نوں کڈھ دو۔" اتوں بھین وی سیانی، کہندے، "آن دے، اکٹھے ملک شیک بنے گا۔" چبڑجی والے جہاز چ بہہ کے کہندا، "میں باہر چلاں۔" میں کہیا، "جیہڑے جہاز چ توں بیٹھا ایہنے اندر جانا اے۔" ہن ڈرامے چ آیا، پہلے جیباں کڈھدا سی، ایہنے کہ بھائی دی جیب کٹی نے، زپ لوایا، کپڑا لوایا ای نہیں۔ ایہنے تلف کے ہتھ باہر کڈھیا۔ میں کی اے؟ کہندا، "1000 والے نوٹ دی ایڈی ٹوپی نہیں ہوندی۔" بھائی، پچھے آواز آ رہی؟ ایتھے مار۔ ایتھے کہی اے۔ ہاں جی، اور؟ سہاگ رات دی بڈھی نوں 1000 روپے دے کے، "جان، یہ کام میں نے کبھی فری میں نہیں کیا۔" اگوں بھولی، 500 واپس کر کے، "جان، میں نے کبھی 500 زیادہ نہیں لیا۔" لو، ہن میں اپنی بڈھی نوں طلاق دے دینی۔ کیوں؟ ساریاں گلاں اپنے بھرا نوں دسدی۔ اچھا۔ ہور؟ ہور ٹھیک ٹھاک؟ اپنی امی کہندے، امی وی۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ کیا بات ہے بھئی، کیا بات ہے۔ بڑے یار بنائے دنیا تے، بڑے یار بنائے دنیا تے، پر یار پیارا لبھدا نہیں۔ تے دن نوں ویکھ اسمان ولے، تے دن نوں تارا لبھدا نہیں۔ جیہڑا پھسیا ڈونگھے پانی، اوہنوں چھیتی کنارا لبھدا نہیں۔ لکھاں سجن بیلی دین سہارے، اللہ باجھ سہارا لبھدا نہیں۔ ایتھے گل کھلی کلیپ سی۔ ہاں بھئی، کدھر صبح صبح ہی؟ بھائی جان، تہاڈا گھوڑا مینوں بڑا تنگ کیتی کھلوتا آ۔ میں صفائی دی ڈھیری کر کے ہٹدا تے ایدھروں اوہ کم سٹارٹ کر دیندا۔ تے توں گھوڑے توں پراں ہو کے سویا کر نا، تنگ کردا تے۔